اللہ خوف علیہم ولا هم يحزنون یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب چوتھے پارے تو تلاوت کیتی ہے۔ سورت دا نام سورہ آل عمران، پارے دا 8واں رکوع اور سورت دا 17واں رکوع ہے۔ اللہ رب العالمین نے اے مبارک آیات سید الاولین والآخرین جناب محمد کریم علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمائیاں نے۔ اللہ رب العالمین نے اس امت نو بہت عزت دے نال نوازیا ہے اور اس امت دے جو شہداء نے اللہ دی ذات نے انہاں نو بہت عزت عطا فرمائی ہے۔ اج دے خطبہ جمعہ دے اندر خلفائے راشدین رضوان اللہ علیہم اجمعین دے سفر آخرت دے متعلق کچھ باتیں عرض کرنیاں نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے دنیا تو جان تو بعد آپ دی وفات تو بعد سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے اور خلفائے راشدین دے وچوں ایک خلیفہ تبھی موت فوت ہوئے نے اور 3 خلیفہ اللہ دی راہ دے اندر شہید ہوئے نے۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی تبھی موت واقع ہوئی ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ عنہ بھی شہید مدینہ اور سیدنا عثمان غنی رضی اللہ عنہ بھی شہید مدینہ، سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی شہادت دا رتبہ پائے۔ پہلے خلیفہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے نبی علیہ السلام تو بعد اس امت دی خلافت دا بوجھ اٹھایا ہے
اور رب العالمین دا بہت بڑا احسان سی اس امت دے اتے کہ ابو بکر رضی اللہ عنہ نو رب نے خلیفہ بنا دیتا ہے. نہیں بند ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے 2-2.5 سالہ خلافت دے دور دے اندر بڑی دین دی خدمت کیتی ہے. اور سب تو جڑا اہم ترین مسئلہ سی نا، نبی علیہ السلام دے دور دے اندر مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا سی. اینو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے قتل کروایا سی. ختم نبوت دا معاملہ یہ سب تو پہلے مجاہد اول جڑے نے او سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے. وقت آ گیا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رات دن امت دی خدمت کر رہے ہیں، دین دی خدمت کر رہے ہیں. لیکن اللہ دا قانون ہے کہ جو بھی اس دنیا دی اتے آیا ایک دن انہیں جانا ہی جانا ہے. ہمیشہ رہن والی صرف اور صرف رب دی کلی ذات ہے. قرآن نے جے میں اعلان فرمایا نا، فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. اس کائنات دے اندر ہر چیز تے فنا آئے گی، صرف ایک اللہ دی ذات ہی باقی رہن والی ہے. نبی علیہ السلام بھی دنیا تو چلے گئے. پاک پیغمبر علیہ السلام دے سب تو پہلے خلیفہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلافت دا بوجھ اٹھا رہے ہیں. گھر گھر اللہ دے دین نو پہنچا رہے ہیں. ہر جگہ دے اتے 4 چفیرے دین ہی دین دیاں باتاں ہو گئیاں. بیماری آ گئی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیماری دی حالت دی اندر اپنے گھر دی اندر لیٹے ہوئے نے. تے ساڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنے ابا جان دے کول بیٹھیاں نے. اپنے ابا جان دے کول بیٹھیاں نے تے باتاں کیڑیاں ہو رہیاں نے. کوئی دنیا دی بات نہیں ہو رہی، کوئی مال و دولت دی نہیں کہ میرا کنا کو خزانہ جڑا تانوں مل جائے گا. جناب ابو بکر رضی اللہ عنہ فرمان لگے، اپنا بیٹا کول بیٹھا ہے، بیٹی بھی کول بیٹھی ہوئی ہے. کہنے لگے حساب کراؤ کہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے اس خلافت دے دور دے اندر کنی تنخواہ وصول کیتی ہے. واہ ربا تیری عظمتاں تے شانہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں کہ بیت المال دے سیکٹری نو پوچھیا جائے کہ میرے ذمے کنی تنخواہ ہے، میں کنی وصول کیتی ہے. صاحب کروایا تے 6000 درہم بنے، یا بعض روایتاں دے اندر 600 دا ذکر بھی ہے. تے کہنے لگے اے میرے بیٹے عبد الرحمان، اے جڑی رقم تنخواہ ان 2-2.5 سالاں دے اندر میں وصول کیتی ہے، میری فلانی زمین بیچ کے انہوں جمع کرا دیتا جائے کہ میں بیت المال دے وچوں تنخواہ بھی جڑی وصول کیتی ہے وہ بھی واپس کر دیا، کہ کرے قیامت دے دن میرے کولوں سوال نہ ہو جائے
وہ بھی ساڈے حکمران سن تے اے بھی نے جڑے مانجے مار کے خزانے سنبھال کے لے جاندے نے، کوئی خوف تے خطرہ نہیں۔ پیارے ابو بکر رضی اللہ عنہ کہنے لگے پیاری بیٹی عائشہ رضی اللہ عنہ، پیارے پیغمبر علیہ السلام دی وفات کیڑے دن ہوئی سی؟ ابا جان، پیارے پیغمبر علیہ السلام دی وفات سوموار نو ہوئی سی۔ اللہ دے پیارے نبی علیہ السلام سوموار نو دنیا تو رخصت ہوئے سن تے فرمان لگے میرے آقا دی عمر 63 سال سی تے میری بھی 63 سال ہو چکی ہے۔ کہن لگے مینوں بھی انج لگدا ہے کہ میں بھی سوموار نو دنیا تو چلا جاواں گا، کہ جیڑی تاریخ نو میرے آقا دنیا تو گئے نے اسی تاریخ تے میں بھی رب کو چلا جاؤں تے اپنے جسم دی طرف نظر پائی تے کہن لگے نی پیاری بیٹی عائشہ رضی اللہ عنہا، پاک پیغمبر علیہ السلام نو کنیاں چادران دے اندر کفن دیتا گیا سی تے اماں جی فرمان لگیاں ابا جی سونے نبی نو 3 چادران دے اندر کفن دیتا گیا سی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے پیاری بیٹی آ جڑیاں 2 چادراں میرے جسم دے اتے نے انہاں نوں وی دھو لیا جائے، ایک چادر ہور خرید لی جائے، میریاں اے 2 چادراں پرانیاں تے ایک نویں چادر انہاں 3 چادراں چی مینوں کفن دے دیا جائے۔ اماں جی فرمادیاں نے اے ابا جان ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، کیا تو انہوں نویاں چادران دے اندر کفن کیوں نہ دیتا جائے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نو بھی تے نویاں 3 چادران دے اندر کفن دیتا گیا سی۔ اصل بات کی سی جیڑی پیارے ابو بکر صدیق رضی اللہ عنہ دے دل دے اندر سی؟ چادرہ نویاں بھی آ سکدیاں سن، اصل وجہ سی کہ پیارے ابو بکر رضی اللہ عنہ نبی پاک علیہ السلام دی محبت یاد آ رہی تھی کہ آ جڑیاں چادرہ میرے جسم دے اتے نے اے تے او چادرہ نے جنہاں نو میں اوڑ کے سونے نبی نو ملیا کردا سا، اے تے چادرہ او نے جنہاں نو پہن کے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے نمازاں پڑھیاں نے، انہاں چادرہ نال سونے نبی دا جسم لگا ہویا ہے، انہاں چادران دے اندر میں رب کے سجدہ کردا رہا تے جیڑی نویں چادر آئے گی او دے اندر تے خوبی یہ نہیں ہوئے گی کہ مینوں انہاں ہی پرانیاں چادران دے اندر ہی کفن دے دیتا جائے۔ اللہ دی مرضی جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ انہاں دی وفات رات نو ہو گئی۔ اوہی جڑی بات کہی ہے کہ سوار دے دن اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دنیا تو چلے گئے تے سوار دے دن ہی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دنیا تو چلے گئے، اور راتوں رات ہی تیاری کر کے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے دفن دا انتظام کر دیتا گیا۔ جدوں وفات ہو گئی ہے نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والد محترم حضرت ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے مدینے دے اندر کوہرام مچ گیا تے پوچھ دینے کی ہو گیا؟
دسن والے دسیا اے ابو بکر صدیق دے والد محترم تہاڈا بیٹا ابو بکر دنیا تو چلا گیا. باپ نے نا باپ تے دل دے اتے چوٹ بڑی لگی. کہنے لگے جانا تے ہے ہی ہے, دنیا تو جانا ہی جانا ہے. انہیں میرے بیٹے نے دین دی بڑی خدمت کی تھی. تے اے دسو ابو بکر صدیق رضی اللہ عنہ دے دنیا تو جان تو بعد خلافت دا بوجھ کدے سر تے پیا ہے؟ تے دسن والے کہن لگے اے ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ تواڈے بیٹے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جناب فاروق اعظم نو نامزد کر دیتا ہے. یہ انتخاب نہیں ہویا, حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ انہاں دی فراست سی, سمجھداری سی. کہن لگے نبی دے صحابہ میں اپنے تو بعد تواڈے اتے امیر المومنین خلیفے دے طور تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو اپنا جانشین مقرر کر کے جا رہے ہیں. سارے صحابہ نے ہاں کیتی ہے, کسے کوئی نہ نہیں کیتی. جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دے والد نے جدو سنیا نا تے کہن لگے میرے بیٹے نے بہت ہی اچھا کیتا ہے, اور اچھائی پھر دیکھ لو. جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جس ویلے خلیفہ بن گئے تے ابو بکر رضی اللہ عنہ نے وصیت کیتی سی کہ جدو میں خلیفہ بنیا سا ادو بعد بیت المال چو میرے کول کیڑی کیڑی چیز آئی ہے. دسن والے دسیا ابو بکر رضی اللہ عنہ ایک اونٹنی آئی ہے, کچھ ہور سامان ہے. تے فرمان لگے میری وفات تو بعد اے بھی عمر فاروق نو جمع کروا دینا. انہاں دی وفات تو بعد لے کے گئے تے پیارے عمر رضی اللہ عنہ دیکھ کے رو پے. کہنے لگے ابو بکر جو نبی علیہ السلام نے کیتا اسی اونوں بھی نہیں پہنچ سکتے. اے ابو بکر رضی اللہ عنہ جو تسی اپنے 2.5 سالہ خلافت دے اندر کر گئے ہو میں اونوں بھی نہیں پہنچ سکتا, کہ جو تساں لیا سارا کچھ ہی جمع کروا دیتا ہے کہ رب قیامت دے دن اے دے بارے دے اندر میرے کولوں کدی سوال ہی نہ کر لوے. پھر ایسے سنت نو اپنایا جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے. بیت المال دے بارے بڑی احتیاط کیتی ہے جناب عمر فاروق رضی اللہ عنہ نے. وقت گزرتا گیا, جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تقریباً 10 سال تو زیادہ خلافت کیتی ہے. ان 10 سالوں دے اندر 22 لاکھ مربع میل تک اسلامی حکومت پھیل گئی ہے. لیکن اے جڑی اسلامی حکومت پھیل رہی سی نہ عیسائیاں نو برداشت تھی, نہ یہودیاں نو برداشت تھی, نہ سبائیاں نو برداشت تھی, نہ منافقین نو برداشت تھی, کہ اتنی دور تک اسلامی حکومت پھیل گئی ہے. 22 لاکھ مربع میل تک اسلامی حکومت جڑی سی پھیل چکی سی. تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نے لشکر تے لشکر روانہ کر رہے ہیں. اللہ او بیت المقدس جڑا تیرے فاروق اعظم نے فتح کیتا سی اج دوبارہ مسلمانوں نو عطا فرما دے. اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما دے. جناب عمر فاروق رضی اللہ عنہ نے بیت المقدس میں فتح کیتا, اے بھی انہاں دا کارنامہ سی. اور وقت گزرتا گیا, ایک دن ایسا بھی آیا ہے کہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک آدمی آیا, منصوبے پہلے ہی انہاں بے ایمانہ تیار کیتے ہیں.
کہ اے تے ساری دنیا دی اتے چھا چلے۔ ایران پیارے عمر رضی اللہ عنہ نے فتح کیتا، روم پیارے عمر رضی اللہ عنہ نے فتح کیتا، روس تک ان ریاستوں تک اسلامی حکومت پھیل گئی۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول ایک مجوسی آیا ہے، اگ دا پجاری، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ دا غلام ہے، اگ دا پجاری ہے مجوسی، نام دا فیروز ہے، ابو لولو ایدی کنیت ہے، اور آج بھی کئیاں دے ہتھاں دے اتے ایدی یادگار اس خبیث دی موجود ہے۔ فیروز ناسی دا آج بڑے بڑے لوگاں نے فروزے والی انگوٹھی پہنی ہے تے ساڈے سنی مسلمان بھی پائی ہوندے ہیں۔ اے فروزے والی انگوٹھی اصل کیوں ہے، کون پاندے ہیں؟ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ کول اے فیروز نامی کافر آیا تے کہن لگا، اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، میرا مالک میرے کولو کام چوکھا لیندا ہے، اے مزدوری میرے کول لیندا ہے، زیادہ محنت لے رہا ہے۔ تے پیارے فاروق نے پوچھیا کنی کو محنت ہے، اینی لے رہا ہے؟ کہن لگے اے کوئی زیادہ نہیں۔ انہیں بڑے غصے نال ویکھیا تے اٹھ کے چلا گیا۔ کہن والا کہندا اے امیر المومنین ایدی نیت چنگی نہیں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عادت سی، اور وہ تے رب اگے دعا کر چکے سن۔ جدوں آخری حج کیتا ہے، حج کر کے واپس آ رہے نے، مورخین نے لکھیا ہے مکیوں نکلے نے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک جگہ دی اتے رک گئے، لیٹ گئے، آسمان نال نظر اٹھائیے، آندے نے اللہ تیرا بندہ عمر کمزور ہو گیا، ضعیف ہو گیا، وڈیرا ہو گیا، اللہ اے جڑی خلافت دا بوجھ ہے میرے کولوں نہیں چکیا جاندا، تے فق بیزنی اللہ ہن تے دل کردا ہے تیرے نال ہی ملاقاتاں ہو جان۔ حج کر لیا، حج نال ہر مومن جڑا صحیح نیت دے اتے حج کردا ہے اللہ انہوں سارے گناہاں تو بری کر دیندے نے۔ یا اللہ حج کر لیا، دعا کیتی ہے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اس الحج دا مہینہ حج کر کے واپس آ رہے نے، جس ویلے مدینے دے اندر پہنچے نے تے دعا کر رہے نے رب اگے، پھر بھی دعا کی ہو رہی ہے، آندے نے اللہم انی اسالک شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ اللہ میں تیرا بندہ عمر تیرے کولو شہادت دی موت منگ رہا تے موت شہادت دی آئے تے مدینے شہر دے اندر آئے۔ اے دعا قبول ہو گئی ہے رب دے دربار دے۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ جماعت آپ کرواندے سن، جننے خلیفہ آئے نے، جننے امیر المومنین آئے نے، 5 ٹائم دی جماعت جمعہ دا خطبہ خلیفۃ الرسول امیر المومنین ہر مسجد دے اندر، جیڑی مرکزی مسجد ہوندی مدینے دے اندر، ابو بکر رضی اللہ عنہ نے خطبہ دیتا، جماعتاں کرائیاں، عمر فاروق رضی اللہ عنہ نے، ہر صوبے دا گورنر ہر اپنی مسجد دے اندر آپ خطبہ دیندا، آپ جماعتاں کراندے، کدی مسلماناں دے اوتے اے وی دور سی تے عروج دا دور سی۔ آج میرے نال تسی زیادہ جان دے ہو، او ساڈے پلے پیندے نے جنہاں نوں سورت قل ہو اللہ بھی نہیں نلاکا نو دی، کلمہ تک صحیح نہیں پڑھ سکتے۔
اور جنہ حرامیاں نو اے بھی نہیں پتا کہ مسجد تعمیر کرن لگیا اللہ دا فضل کہنا چاہیے کہ سینمے دا افتتاح کرن لگیا اللہ دا فضل کہنا چاہیے. ایویں دے باندر خنزیر ساڈے واس پہ گئے نے. حضرت فاروق اعظم رضی اللہ عنہ گھروں اٹھے نے, با وضو ہوئے نے, وضو کر کے پاک پیغمبر علیہ السلام دی مسجد دے اندر فجر دی نماز پڑھان واسطے آ گئے نے. سبا سیدیاں ہو گئیاں, غیب دا علم تے رب دی ذات کولے. پیارے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ, پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مصلے تے کھڑے ہو گئے. انج اللہ اکبر کہہ کے تے ہاتھ بن لینے نماز شروع کیتی ہے. رات دی تاریکی دے اندر ایک ظالم بے ایمان اے ہوئی فیروز لولو اے چھپیا ہے ممبر رسول علیہ السلام دے تھلے اندھیرا سی. حضرت فاروق اعظم رضی اللہ عنہ نے قرات شروع کیتی ہے. انہیں جلدی نال اٹھیا, دو تارا خنجر 6 بار کیتے نے فاروق اعظم رضی اللہ عنہ دے پیٹ دے اندر. جڑا سب تو زیادہ خطرناک خنجر لگیا وہ ناف تے تھلے لگیا. صحابہ نے جدو یہ منظر ویکھیا, عمر فاروق رضی اللہ عنہ دے پیچھے جناب عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ کھڑے نے, انہوں نے اگے کھڑا کیتا ہے. مسلے تے آپ زمین تے گر گئے نے. جناب عبد الرحمن رضی اللہ عنہ جلدی جلدی نماز مکمل کیتی ہے تے اٹھایا ہے. اے ہوئی فیروز ابو لولو بے ایمان اے دوڑیا ہے. اینو کئی صحابہ نو اس بے ایمان نے زخمی کیتا ہے. آخر کار ایک صحابی نے اپنی چادر دے اتے سٹ دیتی ہے, دب گیا ہے اور اپنے خنجر دے نال ہی خودکشی کر کے حرام موت مار کے ہمیشہ دا جہنمی بن گیا. جناب امیر المومنین رضی اللہ عنہ گھر لے جایا گیا. طبیب آئے, دوائی پلائی گئی. 26 ذی الحج حضرت فاروق اعظم رضی اللہ عنہ فجر دی نماز دے اندر دیکھو سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ تے نماز دی حالت دے اندر حملہ ہویا. اللہ دے نبی دا خلیفہ حملہ ہویا 26 ذی الحج نو, 27, 28, 29 اور 1 محرم نو اللہ نو پیارے ہو گئے. حضرت عمر فاروق رضی اللہ عنہ پوچھنے لگے کہ میرا قاتل کون ہے؟ دسن والے ہیں دسے ہیں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نو کہ تہاڈا قاتل کوئی کلمہ پڑھن والا نہیں, او ہوئی ابو لولو فیروز نامی مجوسی ہے. تے فرمان لگے اللہ تیرا شکر ہے کوئی کلمہ پڑھن والا میرا قاتل نہیں, میرا قاتل قیامت رو بچ نہیں سکے گا. اگر کوئی کلمہ پڑھن والا ہوندا تے او تے کلمے دی وجہ نال بچ جاندا, لیکن اے نہیں بچے گا. حضرت فاروق اعظم رضی اللہ عنہ شہادتوں پہلے اپنے بیٹے بند کر اپنے بیٹے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نو بلایا. کہنے لگے بیٹا عبداللہ مینو انج لگ رہا کہ میں دنیا تو جا رہا, رخصت ہو جانا ہونا. اے ابا جان کی حکم ہے؟ اے جاؤ اپنی اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا دے کول تے جا کے انہوں نے کہو کہ حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی خواہش ہے کہ انہوں نے نبی علیہ السلام تے ابو بکر دے نال دفن ہون دی اجازت دیتی جائے. صحیح بخاری دے اندر ہے
حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ گئے, دروازے تے دستک دیتی تے میری تے تواڈی اما جان سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جدوں دروازہ کھولیا تے انج دوپٹے نال اپنے آنسو صاف کر رہی نے, رو رہی نے. حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دی جدائی دے اندر کہ امیر المومنین تے چھوڑ کے جا رہے نے, پیارے عمر رضی اللہ عنہ دا پیغام پہنچیا تے اما جان کہن لگیاں وے بیٹا عبداللہ دل تے میرا کردہ سی میں اس حجرے تے دفن ہو جا, لیکن جاؤ اپنے ابا جان نو خوشخبری سنا دیو کہ میں اپنی جگہ تے انہاں نو ترجیح دے رہی ہاں, انہاں نو دفن کیتا جائے گا. خوشخبری دے دیو کہ جنہاں نو اللہ دی ذات نے زندگی دے اندر جدا نہیں کیتا, عائشہ صدیقہ کیویں جدا کرے گی. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں نو روضہ رسول دی اندر جگہ ملی ہے, اور سیدنا صہیب رضی اللہ تعالی عنہ انہاں دے جنازے دی امامت دا شرف انہاں نو حاصل ہویا ہے. پیارے علی رضی اللہ عنہ, پیارے عثمان رضی اللہ عنہ انہاں نے کفن دفن دا انتظام کر کے انہاں جلیل القدر صحابہ نے قبر دے اندر اتارے. حضرت عمر فاروق رضی اللہ عنہ نمازی حالت دے اندر رب دے حضور گئے نے, اور میرے آقا نے فرمایا سی جس حالت دے اندر کوئی فوت ہوئے گا قیامت نو اس حالت دے اندر ہی اٹھایا جائے گا. حج دے موقع تے ایک صحابی تلبیہ کہندا اونٹ نہیں تو گریا فوت ہو گیا, تے میرے آقا فرمان لگے انہاں کپڑیاں چ اینوں کفن دیتا جائے, ادا سر بھی ننگا رکھنا ہے, اور صحابہ خوش ہو جو دے رشتہ دار خوش ہو جان. انہو یلبی یوم القیامت انہو یبعث یوم القیامت ملبیا, قیامت نو جدو قبر چوئے میرا صحابی اٹھے گا تے لبیک اللہم لبیک کہندہ ہی اٹھے گا. تے میرے پیارے عمر رضی اللہ عنہ نے سورۃ فاتحہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اے شروع کیتی ہے. بے ایمان نے حملہ کیتا ہے تے ساڈا ایمان ہے پیارے فاروق اعظم جدو قبر چوں اٹھن گے تے سورۃ فاتحہ پڑھ دے اٹھتے رب دے دربار چ پیش ہو جان گے. کنی بہترین موت ہے. اللہ تبارک و تعالی انہاں خلفائے راشدین دے نقش قدم تے اللہ چلائے, انہاں دا ساتھ نصیب فرمائے. باقی انشاءاللہ اگلے جمعے اللہ رب العالمین دی توفیق نال آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.